نوجوانوں امام مسلم نقیل جڑے ویلے گورنر ہاؤس دی چھت لے آندا گیا ظلم دی تلوار اٹھی ایک ظالم نے تلوار ماری امام مسلم نقیل دا سر ایک دستند جدا کیتا گیا انہاں ظالماں نے امام مسلم نقیل دی نیت آپ دی لاش پاک نو کوفے دے بازار وچ لٹکا دتا تاکہ لوگوں کو خبر ہو جائے معاشرے دے اندر خوف پھیلا دیتا جائے جڑا یزید اعلان نہ کرے گا خدا حال کیتا جائے گا نوجوان ادھر شام دا ویلا قاضی شرے ہر پہ اگر آئے آگے امام مسلم بن عقیل دے بچے سینے لایا کلے زارو کتار ہوئی جا رہے بچے کہنے لگے قاضی صاحب انج پیار کر دیو جی میں یتیمان القریب ہے قاضی شرے ابھی چیخ نکل گئی کہنے لگے بچیو یتیم ہو گئے تمہارے بابا ٹر گئے ظالماں نے شہید کر دیتا ہے بچیاں دیاں چیخاں نکل گئیاں ایک دوجے نے سینے لگے بابا بابا کے روئی جا رہے میاں صاحب فرماتے نے باغاں دے ہریل پوتا تردان ڈالی ڈالی نباغا دے مر جنمالی ربیو ناداؤ بالی رون لگے سن کے بات ساری آئے ہیں پاک پیارے تاؤں اسی سلے نہ جان دی پاؤں اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ کہو بل احیاء فرمایا بلکہ وہ زندہ نے وَلَكِنْ لَا تَشْعُرُونَ تساں انہاں دی زندگی دا شعور نہیں حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلواراں دو ہوندیاں ایک ہوندی ہے لوہے دی تلوار اور ایک ہوندی ہے عشق دی تلوار فرق ہی بے کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیتی ہے مگر جتھے عشق دی تلوار چل جاوے وہ دو نو ایک کر دیتی ہے اس آیت وچ اللہ نے یہ نہیں فرمایا کہ جڑے لوہے دی تلوار نال قتل ہو جان صرف کوئی زندہ نہیں بلکہ او دی راہ وچ جڑے لوہے دی تلوار نال قتل ہو گئے او کربلا والے بھی زندہ نے تے جڑے او دی عشق دی تلوار نال شہید ہو گئے داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے اللہ نے ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نوں مردہ نہ کہو اسی ایمان والے ہیں قرآن مجید دی ہر آیت تے بھروسہ ہر آیت ایمان رکھن والے ہیں ایک ایک لفظ ایک ایک حرف ہر شاد مد حرکت تے ساڈا ایمان ہے اللہ نے قرآن اچھ کہہ دیتا کہ شہید نو مردہ نہیں کہنا اسی بالکل نہیں کہہ دے ایمان رکھنے کے شہید زندہ ہے ایسا ایمان پختہ کر لیا کہ شہید زندہ ہے مگر میری اور تہاڈے ذہن چ خیال آ سکتا ہے کہ مردہ تے آپ ویکھے روح تے جسم دی جدائی دا نام موت ہے او جن شہید منو زندہ مننا ہے او دی روح تے جسم دی جدائی ہو گئی او دے بچے یتیم ہو گئے او دی بیوی بیوہ ہو گئی او دا مال وراثت تقسیم ہو گیا انہوں غسل دے کے کفنا کے او دا جنازہ پڑھ کے انہوں دفن کیتا گیا قبر بھی بن گئی او دے دنیا تو جامع تو بعد او دا مال وراثت بھی تقسیم ہو گیا تو موت دے سارے احکام او دے وارد ہو گئے پھر بھی اللہ کا قرآن کہہ رہے ہیں کہ انہوں مردہ نہیں کہنا اسی نہیں کہہ دے مگر میری اور تہاڈے ذہن کے سوال تے آ سکتا ہے نا کہ مردہ تے آپ دیکھے پھر زندہ کیوں گرامی قدر حضرات یہ سوال ہر انسان دے ذہن چ آ سکتا ہے
اللہ کے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن دریا کے کنارے جا رہے تھے. آپ نے ایک مردہ پرندہ دیکھا. اس مردہ پرندے دے بال پر ہڈیاں سارا کچھ علیحدہ علیحدہ بکھرے. اللہ کے نبی حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی رب ارنی کیف تحیی الموتى. عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا. بال علیحدہ پر علیحدہ جسم سارا بکھر گیا, روح نکل گئی. عرض کی تھی کیف تحیی الموتى, انہوں کی میں زندہ کرے گا. اللہ نے فرمایا قال اولم تؤمن, کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا, ہاں میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے. ولیکن لیطمئن قلبی, مگر میں اپنے دل دا اطمینان چاہنا, میرے دل نو سکون تے قلب نو اطمینان ملے تو کی میں زندہ کرے گا. اللہ نے فرمایا 4 پرندے پال لو. ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 4 علیحدہ علیحدہ نسلوں دے پرندے پال لے. کبوتر, مور, چڑیا, اس طرح مختلف. اللہ دے نبی نے انہوں نے پالنا شروع کیتا. وہ پرندے اللہ دے نبی نے اتنے مانوس ہو گئے کہ آپ جڑے پرندے دا نام لے کے پکار دینا, وہ پرندہ آ کے آپ دے ہاتھ دی ہتھیلی تے بہ جاتا ہے. جدو پرندے آپ نہ مانوس ہو گئے نا تو ایک دن اللہ نے فرمایا نا پرندے نو ذبح کرو. آپ نے 4 پرندے نو علیحدہ علیحدہ ذبح کر لیا. اللہ نے فرمایا نا دے بال اتارو, پر اتارو, انہاں دے گوشت بنا کے تے قیمہ بنا لو. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے انہاں پرندیاں دا علیحدہ علیحدہ قیمہ بنا لیا. اللہ نے فرمایا ہن انہاں 4 پرندیاں دا قیمہ مکس کرو. آپ نے انہاں 4 نسلاں دے علیحدہ علیحدہ پرندیاں دا قیمہ مکس کیتا. اللہ فرمایا علی کل جبل منہن جزءا, آؤ جنہیں سامنے پہاڑے نہ پہاڑاں تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آؤ. ابراہیم علیہ السلام تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آئے. اللہ فرمایا ہن دور جا کے کھڑے ہو جو. ابراہیم دور جا کے کھڑے ہو گئے. اللہ فرمایا ثم ادعوہن, ہن نہ مردہ پرندیاں نو پکار مردہ پرندیاں نو. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے دور کھلو کے انہاں پرندیاں دا ایک دا نام لے کے پکاریا. مفسرین فرماتے ہیں جڑے پرندے دا نام لے کے پکاریا او دا گوشت دا ٹکڑا تے قیمہ جڑے پہاڑ سے تھی, او گوشت تے قیمے دا ٹکڑا اس پہاڑ تو اڑیا تے دوسرے پہاڑ تے گیا. اوتھے جڑا اس کے جانور دا دوسرا قیمے دا ٹکڑا سی اودے نال جا کے مل گیا. اس پرندے دا گوشت دا ٹکڑے آپس وچ مل کے تے پورا پرندہ بن گیا. اودے چ اللہ نے روح ڈالی, او پرندہ اڑ کے آ کے اللہ دے نبی دی تلی تے بیٹھ گیا. اللہ دے نبی نے پرندے نو زندہ ہوندا ویکھیا تے رب دے نبی دے دل نو اطمینان ہوا. ایتھوں اے بھی پتہ لگیا جے نبی مردہ پرندے نو پکارے تے شرک نہیں ہوندا, سنی زندہ نبی نو پکارے تے شرک کیویں ہو سکدا ہے؟ قرآن کہندا نبی نے مردہ پرندے نو پکاریا ثم ادعوہن یاتینک سعیا. اللہ دے نبی نے مردہ پرندے نو پکاریا تو زندہ ہو گئے تے نبی دی بارگاہ چ آ گئے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام مردے نو زندہ کر دے سن نا, تے زندہ کر لگیا کی کہندے سن قم باذن اللہ, اٹھ اللہ دے حکم نال. اور او تے مردہ ہے, پھر نبی کیوں پکار رہے ہیں؟ بھائی سندا تے زندہ ہوندا نا. تسی بولے نہیں سبحان اللہ. بھائی نبی مردے نو پکاریا قم اٹھ, اور سندا تے زندہ ہویا نا. تو گرامی قدر حضرات, اللہ دے نبی نے مردہ پرندے نو پکاریا تے قرآن کے اندر پرندے زندہ ہو گئے. اللہ دے نبی نے مردے نو زندہ ہوندا ویکھیا تے اطمینان ہو گیا. ولکن لیطمئن قلبی. آؤ ہیگر والا والو اسی اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ شہید زندہ ذرا ساڈا بھی اطمینان کرانا. کیویں زندہ ہے؟ جویں نبی ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اسی بھی تیری بارگاہ چ انہاں دے صدقے چ عرض کرنے ہاں من لیا زندہ ہے پر کیویں زندہ ہے؟ ہن پڑھیے قرآن بھائی. اے مینوں گڈی چڑھدی نے شہزاد پٹیاں پڑھاندا آیا بھائی, تے اے مینوں کہندا آیا کہ آسی صاحب 4 سال بعد آئے ہو تے 4 سالاں دی کسر کڈیا تے 4 سال بعد آیا تے تساں 4 سال کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی کہ نہیں؟ وہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری مینوں دے دیو, میں نال لے جاؤ. بھائی اینے نال تے میرا گزارا نہیں ہونا, تھوڑا اور زور لگاؤ والا.
جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے ناز میلی دا ہاتھ پکڑو اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جلہ اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ ہون جڑا یہ اس تو اچھا بولے اج رات سویں تو خواب وچ مدینے دا ماہی آپ آوے تو تیرا کی جاندا جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے لنگر ہے یا نہیں ہے کھا کے تسی آئے ہو وڈی عید والا بھی اجے ماشاءاللہ کئی منو پتہ لگے گوشت والے یقین کرو منو اگلے دن کاروبار والے ملے انہاں کیا سی صاحب 3 مہینے ہن ساڈا کاروبار بند رہنا اینا بیلیاں لوگاں جوڑ کے رکھیا تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جڑا اپنی کمائی تے پل دا ہاتھ نہیں رکھے جدا لنگر مدینے ہوندا اونچا بولے سبحان اللہ اللہ نے رسالت فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے رسالت فرمایا شہید نو مردہ کہنا نہیں اللہ نے فرمایا اپنے دماغ تے تو صبر بنا رجال فرمایا انہوں مردہ کہنا بھی نہیں سوچنا بھی نہیں فرمایا بلّہ فرمایا بلکہ زندان اللہ نے فرمایا انہوں خان کو رزقی عطا کی جاتا عرض کی یا اللہ اسینا شہید نو مردہ کہنے آؤ نہ انہوں مردہ سوچنے آؤ عرض کی یا اللہ مردہ دی آپ دیکھے ایتے جسم جروح بھی جدائیں ہو گئی ایتے بچے بھی یتیم ہو گئے ایتی بیوی بھی بیوائے ہو گئی متعمل بھی راست بھی تقسیم ہو گیا ایتی قبر بھی بناؤ دیتی گئی ایتی کفن بھی پہنا دیتا گیا ایتا جنازہ بھی پڑھیا گیا اللہ فرمایا پھر بھی مردہ نہیں کہنا عرض کی دیا اللہ سی نہیں کہتے اللہ فرمایا زندہ منو یا اللہ زندہ بھی من لیا اور یا اللہ کی میں زندہ ہے کہ میں زندہ ہے یہ کربلا والو اس سوال کا جواب نہیں سی مل رہا پر جب کربلا ہوتا میدان آیا میرے ایمان دا سر تب تو جدا کر یہ بیبیاں جنب لینے دے دنوں کے لٹکایا دیکھیا امام حسین دے لب پہ ہل دینے کن لان کے سرے آؤ قرآن پڑھا دیا ماں دیا رہی میرے امام نے دسیا دنیا والے ہو میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی ہے زندہ بھی حسین نے کربلا کے دسیا کہ شہید کی میں زندہ ہے فرمایا آپ دیکھو قرآن پڑھ کے دسنا چاہنا شہید انج زندہ جے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی میں نے سچی دس دو طرح نانے تو مر جائے تو زندہ ہے تے جڑے نانے تو پیا مرد ہے کہ او کملی والا نہیں زندہ آ میری ملت دے نوجوانوں شہید کیوں زندہ ہے وجہ کیے او بھی مر گیا عام انسان بھی مر گیا پر او کیوں زندہ ہے قرآن نے ہوتی زندگی دی وجہ کی ارشاد فرمائی وجہ دساں پڑھا قرآن پہلے میں اپنا رانجہ کر راضی کر لا پھر میں توڑا رانجہ راضی کر دے مگر میں پھر جڑی آیت پڑھی ہے نا پہلے اس آیت بحث کر لما کہ میں کیوں پڑھی شہید نو اسی زندہ ماننے کیوں ماننے اللہ نے ایک کوئی وجہ قرآن جو بیان کی تھی فرمایا فی سبیل اللہ او دی موت اللہ دی راہ تے آ گئی یہ دا مطلب ہے او دی موت زندگی بن گئی کیوں کہ او دی موت اللہ دی راہ تے ہو گئی پر جدو آئی نا نبی دی باری
کہ اللہ نے فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اللہ فرمایا کملی والے تو کہہ دے میری نماز بھی اللہ واسطے، قربانی بھی اللہ واسطے، زندگی بھی اللہ واسطے، موت بھی اللہ واسطے. مینوں سچی دسو حیدر والا دے پڑھے لکھے نوجوانوں، او جڑے شہید بھی صرف موت اللہ دی راہ تے وے او زندہ ہے، تے جڑے نبی دی زندگی تے موت دوویں اللہ دی راہ تے وہ نبی نہیں زندہ. بھائی جی دی صرف موت اللہ دی راہ تے زندہ ہے، تے جس نبی دی زندگی تے موت و محیا یا و مماتی، موت زندگی دونوں اللہ دی راہ تے نے، او نبی کیوں نہیں زندہ؟ او نبی کیوں نہیں زندہ؟ میں تینے جب پڑھیا کرنا دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا، دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا مدینہ بنا دیا، تم نے حسین مرنے کو جینا بنا دیا، تم نے حسین مرنے کو جینا بنا دیا، ہر ذرے کو نجف کا مدینہ بنا دیا، تم نے حسین مرنے کو جینا بنا دیا. فرمایا بلا تکونوا لمن يقتل في سبيل الله أمواتا وأحياء ولكن لا تشعرون. میرے آقا علیہ السلام نے فرمایا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے پہلے اللہ شہید میں جنت جو دا مقام دکھا دے رہے. کیا مرتبہ شہید دا جدو جنتی جنت سے چلے جانے دوزخ سے چلے جانے توجہ ہے بھائی میرے بل صاحب. اللہ نے جنتیاں نو اپنا ایک خاص دیدار کرانا ہے، دیدار کرانا ہے. وہ کتنی پیاری جنت ہے جتنے رب دا دیدار ہونا، جتھے 1,24,000 کمویش انبیاء دی زیارت ہونی ہے، جتھے سارے ولیاں دی زیارت ہونی ہے. وہ کتنی خوبصورت جگہ ہوے گی جتھے کملی والے دی زیارت ہونی ہے. پھر سانو سے جنت دے واسطے تیاری کرنی چاہیے نا، جڑی جنت وچ سانو کملی والے دی بھی زیارت ہونی ہے، نبیاں دی نہیں تے خود اللہ دی بھی زیارت ہونی ہے. اللہ نے جنتیاں نو دیدار کرانا ہے. اللہ جنتیاں نو فرمایا کہ جنتیو نمازیو کیسی لگی میری جنت؟ نمازی کہیں گے یا اللہ کیا بات تیری جنت دی، یا اللہ اتنا مزہ سجدیاں کا لطف بھی آ گیا. اللہ فرمایا کہ حاجیو کیسی میری جنت؟ حاجی کہیں گے یا اللہ کیا بات تیری جنت دی، حج کرن دا تے مزہ ہی آ گیا نا، کیا بات تیری جنت دی. اللہ فرمایا کہ سخیو کیسی میری جنت؟ سخی کہیں گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی، مزہ ہی آ گیا تیری جنت دی. اللہ سارے نے پوچھے گا تے آخر تے اللہ فرمائے گا شہید ہو کیسی میری جنت؟ اے شہید کہیں گے ٹھیک ہی ہے پر او مزہ نہیں. تسی سبحان اللہ کر جا کے بولو. شہید کی کہیں گے یا اللہ جنت ٹھیک ہی ہے
پر وہ مزہ نہیں۔ قرآن جو اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، اللہ فرماتا جو تسی چاہو میری جنت چ وہی موجود ہے۔ ان ہینگر والا آن والے ہو تسی ایک باری اپنے اپنے اندر چھاتی مار کے ویکھو بلا بندہ کی چاہ سکدا ہے۔ اللہ فرماتا جو تو چاہیں میری جنت چ وہی موجود ہے۔ انسان چاہے گا نا میں سیب کھاواں تے سیب کو نہیں جانا پوے گا، سیب آپ چل کے آئے گا۔ حوض کوثر دیا نہروں تو میرے نبی شربت پلانا ہے، جنہیں ایک گھوٹ پی لینا ہے انہوں قیامت تو بعد کدی پیاس لگنی ہی نہیں۔ آج جڑا جنت جو پانی پینا وہ پیاس دی وجہ تو نہیں پینا، کیونکہ پیاس دے کملی والے حوض کوثر تے مٹا دینی ہے۔ وہ جڑا جنت جو پانی پینا ہے وہ انسانہ نے عادتاً پینا ہے، ورنہ پیاس نہیں لگنی میرے نبی دے حوض کوثر تو بعد۔ ایسی پیاری جنت پر شہید پتہ کی کہے گا ٹھیک ہی ہے پر او مزہ تے نہیں نا۔ اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت بھی کوئی نہیں ہوئی۔ اللہ کریم نے شہداء نو فرمانا شہید ہو تسی کی چاہتے ہو؟ شہید اللہ دی بار کا چرچ کرے گا یا اللہ تیری جنت سے بڑا لطف ہے پر او مزہ نہیں۔ اللہ فرمائے گا کی چاہتے ہو؟ شہید کہے گا یا اللہ جے خود دینا ایک زندگی ہو دے دے، ایک باری دنیا پھر بنا میں دنیا سے بھیج دے یا اللہ میرا دل کر دے ایک باری اوہی میدان کارزار ہوے، اوہی دشمن دی تلوار ہوے، گردن تے وار ہوے تیرا دیدار۔ اوہی جڑا گردن تے وار ہویا، جڑا لطف اس ویلے تیرے دیدار دا آیا وہ تیری جنت چ کوئی نہیں۔ ایک بار پھر بھیج، ایک بار پھر بھیج۔ شہید نو اتنا مزہ ہوندا اللہ دی بارگاہ چ اپنی جان قربان کرن دا۔ تو میری ملت دے نوجوانوں اج میں شہید دا نہیں، اج میں سید الشہداء دا ذکر چھڑی بیٹھی۔ اج میں انہاں دا ذکر کردا او جنہاں قیامت تک دے شہیداں دیاں لاجاں رکھ لئیاں، جنہاں سارے شہیداں دیاں لاجاں رکھ لئیاں۔ میری ملت دے نوجوانوں او جڑے مصطفیٰ دے کندھے تے کھیڈے، او جنہاں نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے چوسے لئے، جڑے ایڈے لاڈاں دے پلے ہوئے، واہ وہ عشقہ تیرے بلے بلے کہ لاڈ وکھن تے آویں تے نبی دے موڈیاں تے چڑھا دینا ہے، تے جدوں بے نیازیاں وکھاویں تے نبی دے موڈے تے کھیڈن والے نو نیزیاں دیاں نوکھاں تے چڑھا دینا ہے۔ واہ عشقہ تیرے بلے بلے بڑا ہی ڈاڈا ہے۔ بلال ورگے کالے بھی بازاراں چ وکھا دیندا ہے، یوسف ورگے سونے بھی بازاراں چ وکھا دیندا ہے۔ اے بڑا ہی ڈاڈا ہے، اے بڑا ہی ڈاڈا ہے۔ تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کرتا سدا اپنی مرضی تے کمائے راوے خدا راوے خدا عشق کرتا سدا اپنی مرضی تے کمائے راوے خدا راوے خدا چاوے چکا دے عاشق دسرے کعبہ کربلا وے خدا جتھے چاوے چکا دے عاشق دسرے کعبہ کربلا وے خدا۔ ایک باری سارے بولو سبحان اللہ۔ جنہوں شہید دی زندگی دی سمجھ آئیے وہ بولو سبحان اللہ۔ ایمیں نہیں حضرت عمر فاروق شہادت دی دعا کر دے رہے یا اللہ مینوں محمد عربی دے شہر مدینہ میں شہادت دی موت عطا کری۔ میرے ملت دے نوجوانوں
انسان تے مسلمان دا شرف ہے وے کہ او دی زندگی اللہ دی راہ تے گزر جائے تے او دی موت بھی اللہ دی راہ تے آ جائے. ہر انسان چاہتا ہے کہ اللہ میں شہادت دی موت عطا کرے تاکہ میں ہمیشہ دی زندگی پا جاواں. وہ کتنا خوش بخت انسان جنوں رب جان دے تے پھر اپنی بارگاہ چ دین دی توفیق بھی عطا کرے. عارف کری رحمت اللہ علیہ فرما دے جان مجھے دے جان مگے تیر نہ کریے اگے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے بھائی عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے بھائی عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے مردان دے آئے درباریوں دے ابیخ لبیب والے دے کئی مردان دے آئے درباریوں دے ابیخ لبیب والے دے. جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے. اے داتا صاحب دیوے بلدے نے بابا فرید دے دربار تے دیوے بلدے نے تواڈے قبرستان بھی انہی قبر اتنے کیوں نہیں بلدے؟ چورا شریف، علی پور شریف، سلطان باہو رحمت اللہ علیہ کسے بھی دربار تے ٹر جو تھے دیوے بلدے نے ساریاں قبراں تے نہیں بلدے. اے دا مطلب ہے قبراں چ بھی فرق ہوندا ہے. مرداں دے درباراں تے بھائی مرد ہووے مرد. میری ملت دے نوجوانوں جے میں ایک کیفیت عرض کراں وقت درکار ہے پر آؤ تو چلی کربلا چلیے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ وچ اپنے نانے دے شہر مقدس وچ وس رہے. جدو یزید نے پیغام بھیجا نا کہ یا میری بیعت کرو تے یا پھر جنگ لی تیار ہو جو تے میں تہاڈا سر اتار کے تے ملک شام منگوا لینا. گورنر مدینہ نے امام علی مقام نے جدو پیغام پہنچایا تو آپ نے فرمایا گورنر صاحب تو آڈا کی خیال ہے. انہیں عرض کی تھی سونیا انجدیاں ملکھاں گورنریاں تیری جدی دی نوک تو وار دے ماں. میں مدینے دا گورنر نہیں میں مدینے دا خادم. سونیا مدینہ تے تیرے نالی ساجد ہے. امام علی مقام سمجھ گئے کہ ہن کدھر یزید مدینے تے حملہ نہ کر دے. امام علی مقام نے خیال آیا کہ میرے تو تھوڑی دیر پہلے حضرت عثمان غنی مدینے شہید ہو گئے. وہ اگر شہید نہ ہونا چاہتے مگر کاتب تقدیر نے جو کہ انجی لکھیا سی انہاں بھی آخری دم تک کہا میں مدینے جنگ نہیں ہون دینی میں خون نہیں بہان دینا مدینے دی گلیاں. آپ شہید ہو گئے جنگ نہیں ہون دیتی. آپ نے فرمایا میں بھی یہی کرنا کہ میں جنگ مدینے چ نہیں ہون دینی میں مدینے چھڑ کے چلا جاواں کدھر مدینے چ خون ریزی نہ ہو جائے. آپ نے سارے گھر والے نو نہ لیا چھوٹے چھوٹے بچے بھی نہ لے. یہ بڑی تفصیل میں تو نے 4 سال پہلے سنا کے گیا سا مدینہ طیبہ تو کربلا پر روانگی. اج میں اختصار نہ عرض کر رہا ہوں
نوجوانوں جڑے ویلے امام علی مقام مدینہ چھڈ کے کربلا ول جا رہے 8 دن مدینے گزار آئیے مدینہ چھڑیا نہیں جاتا حسین جنہیں زندگی دے 56 سال نبی پاک دے مدینے حضور نے کدیاں دے بچپن گزاریا اس حسین نے مدینہ کیویں چھڑیا ہوے گا نکے نکے بچیاں کو نال لے کے مدینہ طیبہ چھڈ کے جا رہے جڑے ویلے مدینے دے باہر آئے مڑ کے پریار دے مدینے والے ویکھے آؤ تے رو کے فرماندے نے جاندی ہے تے جان اے میری اے جاندی ہے تے جان اے میری سہباری تیرے جان دے سالہ سیر تیرے بل سجنا کدے تقریبانا آوے پھر رو رو کر دی عرض سکینہ اے جانی چمکے روزے والی اے کر دی عرض سکینہ کملی والی آؤ چھوٹے چلے آئی تیرا شہر مدینہ ایجنٹ حضرات سانو لگا کے دیندے نے جو کہندے نے ایک دن جاندیا لگنا ہے ایک دن آؤندیا لگنا ہے 19 دن بچنے نہ انہاں چوں 9 مکے گزار لیو تے 10 مدینے گزار لیو اللہ سارے دے نصیباں چ کرے حاجی جدو 10 دن مدینے گزار کے واپس ٹرتے نا کدے منظر ویکھیا جے جدو حاجی آخری دن بساں چ بیٹھدے نا واپس آندے تے چیخاں نکل جاندیاں آخری حاضری ویلے لوگ مڑ مڑ گنبد خضرا ول ویکھدے تے رو رو کے حاجی کہندے نے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا تے سونے غلاماں دی آخری حاضری قبول کرے آجے او یار اس ویلے حاجی جدوں نکلدے نے مدینے چوں یقین کرے اج انج لگدا جویں جسم چوں روح نکل چلی جائے او جڑا 10 دن مدینے رہے آوے دے کول مدینہ چھڑیا نہیں جاندا او جنے ساری زندگی مدینے گزاری ہوے جدی زہرا ماں مدینے ہوے جدا ویر حسن مدینے ہوے او جدا نانا کملی والا مدینے ہوے جدی بیٹی سغرا مدینے ہوے اس حسین نے کیویں مدینہ چھڑیا الغرض آپ مدینہ طیبہ چھوڑ کے تے مکہ المکرمہ آ گئے ہر سال امام حسن حسین 25 حج دوہاں پیراں پیدل مدینے تو مکے کیتے ہر سال حج کرنا دے سال اس سال بھی جدو آئے تھے مکے والے سمجھے حج کرنا آئے نے جدو رات نو بیٹھے لوگا استقبال کیتا محبتہ کیتیاں پیار کیتا جدو رات نو مکے دے صحابہ بیٹھے نا تے عرض کیتی حضور ہر سال ہوندے ہو اس سال آئے پر انداز بڑا عجیب ہے فرمایا کیوں عرض کیتی حضور ہر سال حج کرنا ہوندے ہو پر قربانی مدینے تو نال لے کے ہوندے ہو اس سال آئے پر قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے جواب نہیں دیتا بس اتنا فرمایا عباس حضرت غازی عباس لمدار آگے قاسم حضرت امام قاسم آگے علی اکبر شہزادہ علی اکبر آگے سارے نوجوانوں سامنے کھڑا کر کے نا کہ امام علی مقام فرمان لگے مکے والے ہو قربانیاں لے کے آئے ہیں قربانیاں لے کے آئے ہیں پر اگے قربانیاں بعد یہ مینا وچ دیتا سا اس واری قربانیاں کربلا جا کے دیواں گا میرے امام نے پتا سی کہ میں کربلا ہن جانا ہی جانا ہے او جڑیاں 50 سال پہلے نانے نے بشارتاں دتیاں انہاں دے پورا ہون دا ویلا آ گیا ہے امام علی مقام ہن مکے رہ رہے حاجی مکے حج کرن آ رہے حج کرن آ رہے حاجیاں دی خوش بختی کہ امام حسین دی زیارت بھی نصیب ہو گئی میری ملت دے نوجوانوں اے حاجی کہنے نا کعبے حج کرن واسطے اللہ سارے دے نصیب وچ کرے اتھے سرکار دو عالم دا روزہ انور بھی دیکھ کے آئے زیارتہ بھی کر کے آ رہے وہ حاجی کڈے خوش بخت ہو جنہاں نو مکے گیا نالے کعبہ ملے تے نالے حسین ملے
انہاں زیارت کی امام علی مقام دی ادھر کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے کہنے لگے کہ اسی تے یزید نو خلیفہ مندے ہی نہیں نہ دا حق ہے نہ دا کردار ایسا کہ وہ خلیفۃ المسلمین بنے تے اے علی دیو پترو حق تے تواڈا ہی بندا ہے تسی کوفے آؤ اسی تواڈے ہتھاں تے بیعت کران گے اسی یزید دے مقابلے تانوں خلیفہ ماننے ہاں اسی انہوں نہیں مانتے امام علی مقام نے صحابہ نے جمع کیتا مکے دے لوگ جمع کیتے اپنے ہم خیال لوگوں نے جمع کر کے تے آپ نے فرمایا تہاڈا کی مشورہ ہے مکیہ نے آکھیا حضور تواڈے بابا مولا علی نے فرمایا سی کوفی لا یوفی مولا علی نے فرمایا کوفے والے کدے وفا نہیں کرتے آئی کوفے والے نے جنہ تہاڈے ابا جان مولا علی نے شہید کیتا آئی لوگ نے جنہ تہاڈے بڑے بھائی جان حضرت امام حسن نے شہید کیتا حضور ہم تو ہن بھی شہید کرنا چاہ رہے ہیں اسی مشورہ دیواں گے کوفے نہ جائیو امام علی مقام نے فرمایا کہ میں کوفے نہ گیا تے آ جڑے ہزاراں خط آ گئے نے انہاں نے قیامت نوں میرے نانے نوں کہنا ہے کملی والیا اسی تے تیرے دوترے نوں بلاندے ساں او آوندا ہی نہیں سی اساں تے مجبوری تھی یزید نوں خلیفہ منیا آپ نے فرمایا میں اتمام حجت لے جاواں گا کہ میں آکھاں گا نانا میں تے گیا ساں بے وفائی تے انہاں کیتی میں اپنے نانے دے سامنے قیامت نو جواب دے ہون والا ہو جاواں مکے دے لوگ آکھیا پھر جو ضرور ہی جانا ہے پھر آپ نہ جاؤ اپنا ایک نمائندہ ایک سفیر بھیجو او جا کے پہلے حالات چیک کرے اگر حالات سازگار ہومن تے اتنو خط لکھ دے بے تسی مکے تو کوفے ٹر جایا دے امام علی مقام نو آ مشورہ پسند آیا ہون امام علی مقام نے کوفے وال اپنا سفیر تے اپنا نمائندہ کون بھیجیا کوئی صحابی رسول نہیں بھیجیا کیونکہ امام نو پتہ سی جے صحابی نے خط لے کے بلایا نا قیامت تک لوگ آخر صحابیہ نے محمد دا دوترا مروا دیا امام علی مقام نے اپنے گھر دا پردہ اپنے چھوٹے چچا حضرت عقیل دا بیٹا حضرت امام مسلم بن عقیل نے چنیا بولو گے سبحان اللہ حضرت امام مسلم بن عقیل حضرت امام علی مقام دے چھوٹے چچا جان حضرت عقیل دے بیٹے نے مولا علی دے بھتیجے نے حضرت عباس علمدار دی بہن انہاں دی بیوی سی یعنی حضرت عباس علمدار دے بہنوئی بھی لگ رہی سی گرامی قدر حضرات حضرت امام مسلم بن عقیل نو حضرت امام علی مقام نے چنیا کہ تسی کوفے جاؤ میرا نمائندہ بن کے میرا سفیر بن کے اگر حالات درست ہوں تو تسی مینوں خط لکھو تے میں بھی کوفے آ جاواں گا امام مسلم بن عقیل فوراً تیار ہو گئے آپ نے سج سجا کے جدو امام علی مقام نے مکے کو ٹوریا نا آپ دے دو چھوٹے چھوٹے بچے ایک دی عمر 10 سال بادر لکھے ایک دی عمر 8 سال بچیاں نے عرض کی تھی بابا جان تسی سفر تے جا رہے ہو تے اسا بھی نال جانا ہے تسی کسے سفر تے جاؤ بچے لگ لے ہوں تے وہ بچے نو باپ نو چمڑ جاندے نے کہندے نے ابو جی اسا نال ہی جانا ہے حضرت امام مسلم بن عقیل نے فرمایا بیٹا سفر بڑا دوڑاڈا ہے پتہ نہیں ہے کہ حالات کیسے ہوں میں تانوں نہیں لے کے جا سکتا نوجوان بچے نے اپنے باپا نے جفا مار کے عرض کی تھی بابا جان کو آتے باج نہیں لیا جانا امام مسلم بن عقیل نے امام علی مقام نے عرض کی تھی آپ نے اجازت دی اپنے بچے بھی نال لے جاؤ اور امام مسلم بن عقیل مکہ المکرمہ تو نکلے تھوڑی دور گئے آپ نے دیکھا رستے جے کہ کسائی ایک جانور دیا ذبح کر جائے امام علی مقام امام مسلم بن عقیل خیال آیا یہ حال تے چنگی نہیں سفر دے نکلے خون ویکھ لے آئے کدھرے سفر منحوس نہ ہو جائے امام مسلم بن عقیل مڑ مکے واپس لے آ گئے امام علی مقام نو آگے عرض کی جی لگ پالا انج لگ دے سفر مبارک نہیں امام علی مقام نے حوصلہ بڑھایا نالے نصیحت کر کے آپ نے آپ کو کوفے پر روانہ کر دیتا نوجوان ادھر امام مسلم بن عقیل کوفے والے آ رہے ادھر امام حسین کوفے والے نو خط لکھ دیتا میں تے نہیں آ رہا میرا بھائی مسلم بن عقیل آ رہا ہے وہ نال اچھا سلوک کرے آج نوجوان ادھر مسلم بن عقیل اپنے بچوں کو لے کے کوفے دے نزدیک پہنچ گئے ادھر سارے کوفے والے نے امام مسلم بن عقیل دا بڑا سونا استقبال کیتا کوئی آپ دے قدم چوم دے کوئی آپ دے ہتھاں دا
بوسا لینا ہے امام حسین دا ویر آیا ہے آپ دے بچیاں نو چمدے نے نالے سینے نال لاندے کوفے والے ہزاراں تے لکھاں لوگاں استقبال کیتا امام علی مقام دے ویر نو جڑے ویلے گورنر ہاؤس لے کے آ گئے نوجوانوں بڑا سونا استقبال کیتا گیا رات نو جڑے ویلے امام مسلم بن عقیل سارے کوفے والے نال بیٹھ گئے فرمایا تساں خط لکھے اساں امام علی مقام دے حکم دے حاضر آؤ جڑے امام علی مقام نو اپنا خلیفہ سمجھ دے ہو میرے ہتھاں تے امام حسین دی بیعت کرو نوجوانوں کوٹ منگیا امام حسین آواز کوفے والے تھڑا کر بیعت کری جا رہے جویں اج ووٹ دتا جاندا اودوں بیعت کیتی جاندی سی نوجوانوں سارے کوفے والیاں نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام علی مقام دی بیعت کر لئی امام علی مقام نو خیال آیا اتے کوفے والے بڑے وفادار نے امام مسلم بن عقیل رات نو بیعت امام حسین نو مکے تے خط لکھے آؤ عرض کی لج پالا حالات بڑے سازگار ہیں کتنی جلدیوں دے کوفے آ جاؤ کوفے والے تہاڈی بیعت کرنا چاہتے ہیں نوجوان ادھر خاتمہ قتل مکرمہ جب پہنچ گیا ادھر امام مسلم بن عقیل رات نو جڑے ویلے گورنر ہاؤس دے اندر لیٹ گئے ادھر یزید نو خبر کر دیتی گئی امام مسلم بن عقیل کوفے پہنچ گئے کوفے چ بغاوت ہو گئی کوفے والے نے امام حسین دی بیعت کر لی ہے نوجوانوں انہیں یزید ظالم نے اپنا گورنر چینج کر دیتا انہیں ابن زیاد نو خط لکھے آؤ جتنی جلدی ممکن ہو تے کوفے پہنچ جاؤ اتھوں دے گورنر نو معزول کر دے جا کے گورنر آپ بن جاؤ ادھر خط لے ادھر ابن زیاد کوفہ والے آ رہے آؤ کوفے والے نو پتہ لگیا گورنر بدل گیا نوجوان لوگ امام حسین دا انتظار کری جا رہے پتہ نہیں کہڑے ویلے امام علی مقام کوفے آ جان روزانہ کوفے والے کوفے دے باہر آ کے امام حسین دا انتظار کری جا رہے لیلا گزردا جا رہے آؤ ادھر وفادار بھی نبھائی جا رہے ادھر امام علی مقام دا انتظار بھی کری جا رہے ادھر ابن زیاد اپنے چہرے تے نقاب کر کے بڑا ظالم گورنر سی نوجوانوں کوفے دی گلیاں تک آ گیا لوگ سمجھے امام حسین آ گئے نے کوئی قدم پہ چومدا ہے کوئی ہاتھ پہ چومدا ہے اور لوگوں نے دیکھ کے حیرت بھی ہو گئی کہ امام علی مقام آ گئے آپ دے نال شہزادہ علی اکبر بھی ہونے سن کہ امام حسین ہوندے انہاں دے نال حضرت عباس سلمدار بھی ہونے سن کہ امام حسین ہوندے انہاں دے نال امام قاسم بھی ہونے سن ابن زیاد ظالم نے چہرے تے نقاب نہیں ہٹایا ٹڑیا گورنر ہاؤس دے اندر آیا اتھوں دے گورنر نو یزید دا خط لکھایا آکھیا تو گورنر تو مظلوم ہے میں کوفے دا نواں گورنر بن کے آیا نوجوان جا کے گورنر ہاؤس دی چھت تے کھلو گیا انہیں اپنے چہرے تے نقاب ہٹایا لوگ ویکھ رون لگ پئے اساں تا سمجھے امام حسین آئے ایتے وقت ظالم ترین حکمران ابن زیاد آیا ابن زیاد نے گورنر ہاؤس دی چھت تے کھلو کے اعلان کیتا کہنے لگا یزید نے مینوں گورنر مقرر کیتا ہے کہنے لگا جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا جنہیں اپنے بچے یتیم کرنے نے او امام حسین دی بیعت مسلم بن عقیل دے ہتھاں تے کر لوے کہنے لگا یزید نے حکم دیتا ہے جڑا امام مسلم بن عقیل دی بیعت کرے جاؤ تے گھر نو اگ لگا دتی جاوے گی اودی جائیداد نو ضبط کر لیا جائے گا کہنے لگا یزید نے حکم دیتا ہے جنہیں امام مسلم بن عقیل نو پناہ دیتی تے بچیاں نو بھی قتل کر دیتا جائے گا اودی بیوی نو بیوہ کر دیتا جائے گا نوجوانوں لوگ بکھرنا شروع ہو گئے کوفے دی گلیاں تے کوہرام مچ گیا نوجوانوں سارے خوف زدہ ہو گئے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت حامی دے گھر آرام فرمان شام دا ویلا حضرت حامی بڑے ویلے گھر آئے جڑے تے پریشانی دے اثار نے امام مسلم بن عقیل نے فرمایا حامی کی ہویا ساری داستان عرض کی تھی امام مسلم بن عقیل نے فرمایا میں نہیں چاہتا میری وجہ سے تیرا گھر جا جائے میں تیرا گھر چھوڑ کے جا رہا ہوں حامی نے قدم پھڑ کے عرض کی تھی لج پالا توڑی گزر گئی ہے تھوڑی رہ گئی ہے
جڑی رہ گئی میں تیرے قدمہ چ گزارنی ہے فرمایا ہانی تیری جان جا سکتی ہے عرض کی دیتا یا پالا جان جاندی ہے تو جاوے کملی والے دا دیتا ایمان نہیں جانا چاہیے داؤ ایک دیاں لکھا جانا یون تیرے پہ قربان کر دے ماؤ نوجوانوں ادھر یزیدی فوجی امام مسلم بن عقیل کوفے کی گلیاں میں ڈھونڈ رہے نوجوانوں پتہ چلیا ہانی دے گھر آرام فرما دے حضرت ہانی نو جڑے ویلے کوفے دے بازار وچ بلایا گیا گورنر ہاؤس دے اندر بلایا گیا حضرت ہانی جڑے ویلے گورنر دے سامنے گئے ابن زیاد نے آکھیا سنیا تیرے گھر مسلم بن عقیل دا قیام اعلان کیتا گیا ہے کتے گھر جو مسلم بن عقیل ملے گا انہوں قتل کر دیتا جائے گا گھر کو اگ لگا دی جائے گی کہنے لگا جلدی کر مسلم بن عقیل میرے حوالے کر دے حضرت ہمی نے فرمایا ظالماں کلمہ محمد دا پڑھیا ہے نہ نبی دی نسل لتاری نہیں کران گا نوجوان ظالم نے وار کیتا حضرت ہمی نو قتل کر دیتا گیا ایک کربلا دے واقعے دا پہلا شہید حضرت ہمی رضی اللہ تعالیٰ عنہ نے نوجوان ادھر امام مسلم بن عقیل نو خبر ہو گئی حضرت ہانی نو قتل کر دیتا گیا آپ نے خیال آیا میری وجہ تو انہاں دے گھر نو جلا دیتا جائے گا اپنے بچوں نو نال لے آؤ امام مسلم بن عقیل کوفے دی گلیاں تے آ گئے وہی جڑے کل فیصلے کردے نے جڑے وفاداریاں پہ نبھاندے نے اج امام مسلم بن عقیل رات نو کوفے دی گلیاں وچ نے نوجوان پانی پلانا والا بھی کوئی نہیں کدا دروازہ کھڑ جاندے نے دروازہ کھل گئی نہیں وہ وفاداریاں دے دعوے کرنے والے سارے مکر گئے کوئی بھی اپنے گھر وچ امام مسلم بن عقیل نہیں ٹھہرا رہا ساری رات بچیاں نو لے کے کوفے دی گلیاں وچ پھردے رہے حضرت سچی سلطان بہو نے رنگ پیش فرمایا فرماتے نے چڑھ وے چنا راضی کر کرے گلیاں دے لالا دے بنجا رے گلیاں دے مانے لالا دے بنجا رے شالم سافر کوئی شالم سافر ککھ دینا تاری مارے اڑان باہو اسی آپ اٹھن ہارے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، حسینیت، حسینیت، یزیدیت، یزید پہ لعنت۔ انشاءاللہ مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بارے گلیاں دے وچ پھر انہوں نے مانے لالا دے بنجارے وہ جڑے لال ویچن والے سن وہ جڑے ہیریاں دے پپاری سن
شالا مسافر کوئی نہ تھی وے ککھ جنا تھی بارے امام مسلم بن عقیل ساری رات کوفے دی گلیاں چ پھر دے رہے نوجوانوں کسے نے بھی آپ نو پناہ نہ دیتی پیاس دے نال آپ دا انتہائی پیاس دے نال آپ دی طبیعت بھی ناساز ہو رہی بچے بھی پانی پانی پہ کر دے کوئی پانی پلان والا بھی نہیں اچانک ایک کھڑکی کھلی تھی تو ایک مائی وڈیری نے گلی چ بیٹھا تے بیٹھ کے کہنے لگے بے ادھی رات ملے گلیاں چ پھرن والے ہو تسی کون ہو امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے فرمایا مائی جی کو پانی جو گھٹ پلا دیو مائی کہنے لگی تسی ہے کون ہو آپ نے فرمایا اوہی ہیں جنہاں نے مہمان بلایا سجے بے وفائی کر گئے ہو مائی نے پانی دا پیالہ پیش کیتا تے انہیں نورانی شکل ویکھی تے کہنے لگی ہے کون ہو فرمایا میں حسین دا ویر ہوں مدینے دا مسافر ہوں چھوٹے چھوٹے بچے نال لیں مائی جی آج رات قیام کرنا چاہتا مائی سمجھ گئی اگر میں انہوں قیام کرا دیتا تو انہوں یا ظالمہ یزیدیاں نے میرے گھرنوں اگ لگا دینی ہے میری نسل تباہ کر دینی ہے الغرض سویر دا جدو سورج طلوع ہو رہے ہیں حضرت امام مسلم بن عقیل نو حضرت قاضی شریح وقت دا قاضی جنہوں مولا علی رضی اللہ تعالی عنہ نے گورنر کوفہ اور آپ نے قاضی وقت مقرر کیتا چیف جسٹس مقرر کیتا اس قاضی شریح نے حضرت امام مسلم بن عقیل نے اپنے گھر ہوتے تو بچوں نے پناہ دیتی امام مسلم بن عقیل جب رات میں قاضی شریح نے کھول بیٹھے تھے آپ نے فرمایا قاضی صاحب دسو مشورہ دیو میں نکی کرنا چاہیے میں امام علی مقام نے خط لکھ بیٹھا تھا امام علی مقام کوفے والٹور پہ لگے میں چاہنا کہ امام علی مقام نے کسی طریقے پیغام بھیجیا جاوے کہ حضور کوفے نہ آیا جے حالات بدل گئے قاضی شریح نے عرض کی تھی حضور تسی خط لکھ دیو امام علی مقام رضی اللہ تعالی عنہ ادھر مکے تو کوفے والٹور لگے ادھر خط لکھا جا رہے کہ نہ آیا اچانک قاضی شریح نے سمجھ آگئی کہ آج رات میرے گھر پہ حملہ ہو جانا ہے جگہ جگہ یزیدی فوجی امام مسلم بن عقیل پہ ڈھونڈ دینے امام مسلم بن عقیل نے فرمایا کہ میں تیرے گھر رات قیام نہیں کرنا ورنہ قاضی صاحب تواڈے گھر نو اگ لگا دیتی جائے گی تانوں قتل تواڈے بچوں نو قتل کر دیتا جائے گا ہاں میں اپنے چھوٹے چھوٹے دو بچے تواڈے گھر چھوڑ چلے ہوں انج کریا جے کہ یا انہاں نو مدینے بھیج دیا یا مکے بھیج دیا انہاں دا چایا چاچا تایا چاچا بھائی ماموں کوئی بھی کول نہیں ماں بھی کول نہیں پتہ نہیں کل صبح حالات کیسے انہیں نے میرے نال یزیدیاں نے کیڑا سلوک کرنا پر میرے بچوں نو مدینہ یا مکے پہنچا دیا قاضی شریح نے حضرت امام مسلم بن عقیل دے بچوں نو سینے لا گیا اور جوانا امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ جدو کوفے دی گلیاں چ پھر آ گئے پھر رات تے حسین دا بھی امام مسلم بن عقیل رات نو گلیاں چ پھر دے نوجوان کمائی وڈیری نے جڑے ملے رات نو پھر دے ویکھ لے آؤ کچھ بھی ہے رات نو گلیاں چ پھرنا والے کون ہیں آپ نے فرمایا میرا نام مسلم بن عقیل ہے میں مدینے تے آیا مدینے دا مسافر حسین دا ویر نوجوان مائی نبی دی اہل بیت عطا دی نوکرانی ہے انہیں دروازہ کھولے آؤ دروازہ کھول کے امام مسلم بن عقیل کو پانی پلایا قدم بارے کے صاف کیتے ہیں نوجوان جڑ ویلے رات امام مسلم بن عقیل سمائی دے کر قیام کیتا جڑ ویلے ساری دا ویلا آیا سمائی دا نوجوان پتر کر آیا انہیں دیکھا مسلم بن عقیل ساڈے گھر قیام پذیر ہے ادھر یزیدی فوج نے انعام رکھے آئے جڑا مسلم بن عقیل دی جاسوسی کر کے دسے جاؤ انہوں بڑا انعام دیتا جائے گا اس ظالم منڈے نے جا کے دسیا مسلم بن عقیل ساڈے گھر نوجوانوں جڑ ویلے مکان کا محاصرہ کر دیتا گیا امام مسلم بن عقیل تلوار لگے باہر آئے علی دی کچھار دا شہر کر گیا کدھر کدھر تلوار چلا دینے نوجوانوں تلواراں دے نال یزیدیاں دیاں گردناں اڑدیاں نظر آ رہی ہیں ادھر پیغام بھیجا گیا زیادہ فوجی بھیج
سکتے ہو زیادہ فوجی آ گئے جڑے ویلے امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ گرفتار کیتا گیا جڑے ویلے ابن زیاد کے دربار پہ پیش کیتا گیا ابن زیاد کہنے لگا تب یزید کی بیعت کرنی ہے یا نہیں کرنی آئی میرا مطالبہ مدینے سی آئی مطالبہ کوفے دے اندر امام مسلم بن عقیل نے فرمایا کہ مطالبہ مدینے والا ہے تے جواب بھی مدینے والا فرمایا کٹ جاواں گے یزید پلیت بیعت نہیں کران نوجوان ابن زیاد نو غصہ آیا انہیں حکم دیتا انہاں نوں گورنر ہاؤس دی چھت تے لے جاؤ اوتھے جا کے نہ دی گردن اڑا دتی جائے تاکہ کسے مال نہ پتہ لگ جائے جڑا یزید دی بیعت نہ کرے گا اودے نال سلوک کیتا جائے گا امام مسلم سنتی دے اکھیاں تے پٹیاں بن کے آپ دے ہتھاں نال بن کے جڑے ویلے ٹورن لگے فرمایا ظالم ٹھہر جاؤ میریاں کچھ آخری وصیتاں پوریاں کر دیں ابن زیاد نے پوچھا کی گل ہے آپ نے فرمایا میں کسی دے چند لوگوں کو قرضہ لے آئی فرمایا میرا گھوڑا باقی ہے میرا گھوڑا بیچ کے میرا قرضہ ادا کر دیا فرمایا دوسری وصیت ہے میری لاش دی بے حرمتی نہ کری فرمایا جدوں مینوں شہید کر لویں کسے سواری تے میری لاش رکھے یا مکے بل توڑ دیں یا مدینے میں راہ تے پا دیں فرمایا تیسری وصیت میں کوفے دے اندر میرے دو چھوٹے چھوٹے پتر میں فرمایا ظالماں انہاں نوں ماری نہ انہاں دی ماں کول کوئی نہیں باپ ہی ٹر چلے آئے فرمایا میرے بچے نال پیار کری انہاں نوں مدینے تے راہ تے پا دیں اپنے ڈگدے مدینے ٹر جان گئے نوجوانوں امام مسلم بن عقیل جڑے ویلے گورنر ہاؤس دی چھت لے آندا گیا ظلم دی تلوار اٹھی ایک ظالم نے تلوار ماری امام مسلم بن عقیل دا سر ایک لتاں جدا کیتا گیا انہاں ظالماں نے امام مسلم بن عقیل دی میت آپ دی لاش پاک نو کوفے دے بازار وچ لٹکا دتا تاکہ لوگوں نوں خبر ہو جائے معاشرے دے اندر خوف پھیلا دیتا جائے جڑا یزید دی بیعت نہ کرے گا خدا حال کیتا جائے گا نوجوان ادھر شام دا ویلا قاضی شرے ہر کے اندر آئے آگے امام مسلم بن عقیل دے بچے سینے لایا کلے گارو کتا روئی جا رہے بچے کہنے لگے قاضی صاحب انج پیار کر دیو جی میں یتیمان القریب ہے قاضی شرے دی چیخ نکل گئی کہنے لگے بچیو یتیم ہو گئے تواڈے بابا ٹر گئے ظالماں نے شہید کر دتا ہے بچیاں دیاں چیخاں نکل گئیاں ایک دوجے دے سینے لگ کے بابا بابا کے روئی جا رہے میاں صاحب فرماتے نے باغاں دے وچ ہریل پوندا پھردا ڈالی نہ باغاں دے مل جنمالی ربیو نا رون لگے سن کے بات ساری آئے ہیں پاک پیارے تائی اسی سلے نہ جان دی پاری جب یاد تیرے نو آوے قسم خدا دی قسم خدا دی تیر کلے آئے جا میں
बाप दी जुदाई रब किसे नूं ना देवे लोग परदेस होवे मां भी कोल ना आवे मां भी टुर जावे ओ शहजादे जिन्हां कदे दुख वेखी नहीं उन्हां नूं कुछ बाप दियां मां दियां नौजवान सारी रात बच्चे बाबा बाबा कहते रोंदे रहे एक दिन काली शरह कर आए कहने लगे बच्चियों काफिला मदीने वाले जा रहे हैं अज रात तैयारी कर ले आज मैं थानू मदीने वाले दौड़ आए नौजवान बच्चे ने तैयारी कर ली काली शरह ने जब तिरंगे दीनार नदियां के बच डाल दिते खाना बना के बच्चों को टिफिन बना के दे दिते अपने पुत्र ने आखिया काफिला मदीने दा जा रहा है रात टल गई है जल्दी इजाजत ना बचन मदीने दे काफिले नाल मिला दे इन्हां दे बाबा दे नाल मैं वादा कीता है नौजवान पुत्र लेके ना बच्चे शहजादे नु जा रहा काफिला दूर निकल गया कादी शरह दे बेटे ने अर्ज की शहजादे और दूर में उड़ती है लगता काफिला उधर ही जा रहा है दौड़ के जाके काफिले दे नाल मिल जाओ जेड़े मामा दियां गोदियां च फलन वाले शहजादे अपने बाप दे सीने ते सौण वाले अज अद्धी रात वेले उन्हां नूं दौड़ना पै गया जेड़े कदे दौड़े ही नहीं अद्धी रात वेले खूफ दियां गलियां च दौड़ना पै गया नौजवान बच्चे दौड़ते जा रहे काफिला नजरा पियो चली हो गया सारी रात इमाम मुस्लिम नकीर दे लाल नौजवान दौड़ते रहे जदों सूरज तलू आया बच्चे वेख हैरान रह गए जिथे दौड़ना शुरू किया सारी रात दौड़ के दोबारा उठ ही आ गए पता लगे काग में तकदीर में कुछ होर ही मंजूर है बच्चों को ख्याल आया किसी यजीदी ने वेख लिया गिरफ्तार करके ले जाएगा नौजवान बच्चे शहर के बाहर आए उन्हें आके वेखे आओ एक छोटी जी नहरिया नाला किनारे देकर दरख्त बच्चे दरख्त जाके शाम पे बह गए नौजवान सारी रात दौड़ दौड़ के थक गए ने ना नींद पूरी की है भी परदेस खाना पीता भी कुछ नहीं बाप की भी जुदाई हो गई दरख्त बैठ एक दूजे में सीने लग रोई जाते हैं अपने बच्चों ने प्यार करने वाले हो अज मामा बच्चों को सवेरे तैयार कर दिया मामा कदियां खरी जाओ मामा पुत्रा की कंध वेख के कदियां यार जाते की कंध वखाई आउंदे दा चेहरा वखा देवी मामा कदियां यार नु तपी वाउना लगे मामा कदियां में छोटे बड़े दे नाल रहना बड़े नु कदियां निके दा ख्याल करना कदियां में इकट्ठे जाना जे इकट्ठे आया जे मामा के बच्चों ने लेना प्यार कर दिया ने आदरा नबी दे घर दे बच्चों का भी ख्याल कर नौजवान सारी रात बच्चे दिन भी रोते रहे इधर एक औरत पानी की कर दी है पानी के दो सोनिया शक्ल नजरी आया उन्हें दाएं बाएं देखे कोई नजरी ना आया जब तरफ वाल देखा तो सोने चन पे खेड़ देने उन्हें हाथ जोड़ दिया कि कौन जल्दी नीचे आ जाओ बच्चे के दूजा के गले लगे रोन लग पे कहने लगे बीबी सुनो मरीना बीबी सुनो मरीना ऐसी परदेसी बीबी ऐसी यतीम मरीना बीबी कहने लगी मैं क्यों मारना है बच्चे डरते क्यों दसो कौन कहने लगे बीबी जे मारे ना असी मुस्लिम नकीर दे लाल माई ने ना सुनिया चीख निकल गई कहने लगी वे जल्दी नीचे आ जाओ दुनिया के मदीने तुहानू वेखण जांदी छुप के क्यों लेटे हो नौजवान माई ने सीने लाया कहने लगी जेड़े घर दी मैं नौकरानी वो बीबी तुहाडे वेड़े दी नौकरानी उस सैयदा दी नौकरानी वो बीबी उन्हें बच्चों को घर ले आई आके अपनी मालिक को दसिया उन्हें सीने ला के मथे जमे बच्चों गुसल गया लगी करके नवे लिबास पहनाए नाले बच्चों वास्ते बिस्तर बिछाया खाना खिला के पानी गर्म करके पैरों के छाले साफ कर दिए नाले दुआ के कहती है सारा जग तुम्हारे टुकड़े पल गए उसी भूखे गलियां फिर रहे हो
بچے کہنے لگے ساری امی بھی کون کوئی نہیں بابا بھی ٹر گئے بی بی سانو مدینے پہنچا دے مائی کہنے لگی تھوڑی دیر آرام کرو اج رات لے جاؤ صبح تواڈے جوان دا انتظام کرا گی نوجوانوں بچے جڑے ویلے آرام پہ کرتے ہیں ادھی رات ڈل گئی اس بی بی دا شوہر آیا وہ سارا دن مسلم کے بچوں کو ڈھونڈتا رہا کتنے میں یزید انعام دا حقدار ہو جاواں ادھی رات ویلے گھر آیا بیوی نے کھانا دیتا ادھر بچے اندر آرام کر رہے نکے بچے کو خواب وچ بابا نظری ہی ہے بچہ چیخا مار کے اٹھ کے بابا بابا پہ آیا خدائے بچے نے اٹھ کے سینے لا لیا کچھ ابھی کیوں رونا ہے اگیا خواب وچ بابا آئے بابا نے آخیا جلدی آ جاؤ میرا ملن جی پیا کردا ہے کیاں صاحب فرما دینے اے ماں مرے تے پیر مدن بیڑا بلا مرے محمد بشا مک جانا جے میلا پیر بیران کرتی ہوں گے پیر بیران دیا پاواں پاپ سزا دے راج محمد آواں دیا بچہ ضرور دی آواز آئی وہ سچی بھی دل سامد کہنے لگا اندروں بچے کون پہ رو دے کہنے لگی کوئی نہیں بچے کبڈیاں دے پہ رو دے کہنے لگا آوازاں تے کمرے پہ آ رہی ہوں اس ظالم نے دروازہ توڑیا دیکھیا مسلم دے دو لال پہ رو دے تھپڑ مار کے کہنے لگا میں تیروں سارے دن ڈھونڈتا آیا تجھے میرے گھر پہ آرام کر دے وہی بیوی بچے جدو کر لیٹ گئی کہنے لگی میں ظالمہ مرینا یہ نبی دے گھر دے لال نے یہ علی دے لادلے نے یہ ظالمہ مرینا سیدہ زہرا کچھ جائے گی ظالم نے بیوی نہ تھکا ماریا مسلمین پیر کے بچے نو لے کے نہر دے کنارے چلا گیا تمہاں بچہ نو بن لے آؤ بند کے کہنے لگا دسو پہلے کنوں قتل کراؤ کدے چھوٹا یگی آ جاوے کدے بڑا یگی آ جاوے کہندا ظالمہ میرے چھوٹے بھی میرے سامنے موینا میرے کنوں لاش تڑپدی ویکھی نہیں جاوی چھوٹا بڑے دے سامنے آ کے کہندا ظالمہ میرے بھائی نو موینا او بڑے ویر کیوں بجائے دے میرے کنوں بڑے ویر دی گردن اور دی ویکھی نہیں جانی ظالم نے تلوار ماری دعا ویران دے سرے اقدس اٹھا لے جس قسم دس نے دریا جبایا کتاباں جو پڑھیا تھوڑی دور جا کے تمہیں جسم آپس سے مل گئے ویران نے کل گلوڑی پا لئی ایک دوسرے میں جبھا مار لے آؤ یہ ظالم مسلم کے بچہ دے سر لے کے ابن زیاد دے دربار کے آیا کہنے لگا آوے کہ مسلم کے بچہ دے سر لے کے آیا انہیں آکھا ظالمان کیوں مسلم دے بچیاں دے سر اتارے نہیں کہ یزید نے زندہ مانگ لے میں کی کراں گا انہیں آکھا کوئی انہوں اٹھ لے جاؤ جتنے مسلم دے بچے شہید کیتے نے ایک حسین دا نوکری اٹھیا اس ظالم نے اس حسین دے کنارے سے لے گیا جا کے دے تلوار سر دے رکھ کے کہنے لگا تو مسلم دے بچیاں دے نال ترس نہیں کیتا میں تیرے تے ترس کیویں کراں کہ کوئی تلوار دا وار کر کے اس ظالم دی گردن اتار انہوں نے اج بہا دکھاؤ کتاباں وچ لکھیا اسے ویلے اون دے جسم نوں اگ لگ گئی نالے ہاتھ میں ایسی کوئی آواز آئی جڑا حسین تے نبی دے میرے دا دشمن ہے دنیا میں بھی آگے کی سڑے گا قیامت میں بھی آگے کی سڑے قیامت میں بھی
دوزخ دی آگیوں دا مقدر ہے